بسم اللہ الرحمن الرحیم۔ رسول قرآن نے دسیا کوئی اصول نہیں ہوتے اصول ورگا تے چن جنہ بھی بھاویں حسین ہووے نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا لکھا ماواں نے جائے نے پت یارو پت جایا نہیں کسے بطول ورگا 1,00,000 تے کئی ہزار وچوں کوئی رسول نہیں ساڈے رسول ورگا۔ حمد و ثنا تو بعد اللہ رب العزت نے اس کائنات اندر بڑے بڑے عزتاں والے عظمتاں والے لوگاں نو مبعوث فرمایا۔ اللہ رب العزت نے اس کائنات اندر بڑے بڑے اپنے پیاریاں دے سر تے نبوت و رسالت دا تاج سجایا۔ اونا دی نبوت دا سکہ چمکدا بھی رہا اور دمکدا بھی رہا، لیکن پھر ایک ایسا وقت آیا جدوں او پیارے دنیا تو چلے گئے، اونا دیاں نبوتاں اور رسالتاں بھی چلیاں گئیاں۔ اس جہان رنگ و بو اندر اللہ دے بڑے بڑے باغیاں نے بھی بادشاہتاں اور سرداریاں قائم کی تھیاں، لیکن ایک وقت ایسا آیا اونا دے اقتدار دا سورج غروب ہویا، اونا دی شان و شوکت، اونا دی جاہ و حشمت، اونا دی عزت، اونا دی کرسی بھی اونا دے نال چلی گئی۔ اس پورے کائنات اندر اللہ رب العزت نے ایک ایسی شخصیت نو مبعوث فرمایا کہ جنہ دی سرداری ایسی سرداری ہے، اس پیارے دی سرداری ہواواں تے فضاواں تے درختاں تے جنگلاں تے پہاڑاں تے دریاواں تے سمندراں تے پرندیاں تے درندیاں تے زمیناں تے آسماناں تے چل دیئے۔ الغرض اس کائنات اندر اللہ رب العزت تو بعد اگر کوئی نام اچھے تے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اچھا ہے، اور کتنا اچھا نام ہے میرے سونے پیغمبر دا۔ آئیے میں آغاز تے ایک حدیث پاک توڑے گوش گزار کراں۔ صحیح مسلم کتاب الفتن اندر امام صاحب نے ایک باب قائم کیتا، باب ہادی ہلاکی الامہ کی فرمانتے نے توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام دا نام آئے، تیری زبان تے درود آئے جناب محمد۔ جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، جب وہ بولے تو رب کا قرآن آ گیا۔ اللہ اللہ توجہ کرنا ذرا، صحیح مسلم پڑھن لگاؤں۔ میرے پیغمبر فرماتے نے ان اللہ زوالی الارض، میرے پیغمبر فرماتے نے میرے سامنے کائنات دے سونے پروردگار نے
زمین نو سمیٹ دیتا زمین نو سکیڑ دیتا کائنات دے سونے پروردگار نے میرے سامنے زمین نو پیش کیتا اوے خان پوریا گلاں توجہ نال سنی طالب علم دیاں اس زمین دے اوپر کوئی ایسا فرد موجود نہیں جن نے آج تک اللہ دی بنائی ہوئی زمین دا احاطہ کیتا ہوئے ان دی وسعت اور طوالت دا اندازہ لگایا ہوئے قرآن پاک اندر ایک ذکر ملتا ہے وَيَسْأَلُونَكَ عَنْ ذِي الْقَرْنَيْنِ ذی القرنین بادشاہ جن نے مشرق ویکھیا جن نے مغرب ویکھیا لیکن شمال اور جنوب دا ذکر نہیں آمدا اوے خان پوریا تینو لکھا مبارکہ اللہ نے تینو کتنا سونا پیغمبر عطا کیتا ہے ذرا توجہ کر میرے پیغمبر فرماتے نے ان اللہ زوالی الارض اللہ نے میرے سامنے زمین نو پیش کیتا فرائیت مشارقہا و مغاربہا میں مشرق و مغرب نو ویکھیا میں پورب و پچھم نو ویکھیا ذرا توجہ کرنا ذرا میرے پیغمبر فرماتے نے میں ایک ایک زمین دا کونا ویکھیا ایک ایک زمین دا ٹکڑا ویکھیا ایک ایک زمین دا خطہ ویکھیا مشرق بھی ویکھیا مغرب بھی ویکھیا شمال اور جنوب بھی ویکھیا میرے پیغمبر فرماتے نے اوے کل سنو جتوں جتوں تک اللہ نے زمین نو میرے سامنے پیش کیتا ہے ایک وقت ایسا آئے گا اس ساری سرزمین تے سرداری دا چنڈا لہرائے گا تے میرے پیغمبر دا لہرائے گا اللہ اکبر اللہ میں قربان جاواں ذرا توجہ کرنا ذرا نعرے پھر کسے موقع تے لگا لوانگے ذرا ٹائم بڑا مختصر توجہ کرنا ذرا میرے پیغمبر دی سرداری زمینوں پر آج ذرا تینوں آسماناں دی سیر کراواں میرے پیغمبر دیاں سرداریاں آسماناں والیاں مخلوقات تے بھی چل دیاں نے اور ساریاں مخلوقات دا ذکر کون کرے اتنا ٹائم کوئی نہیں میں سب تو بڑی اور سب تو طاقتور مخلوق دا ذکر کرنا چاہنا ماں اللہ دے فرشتے اور فرشتیاں دا تعارف کراواں اتنا ٹائم کوئی نہیں میں تینوں فرشتیاں دا سردار وکھاواں جنہاں نو جبریل امین کیا جاندا ہے جنہاں نے سارے انبیاء نال ملاقاتاں کیتیاں اتنا برگزیدہ اللہ پاک دا اے فرشتہ ہے بڑیاں طاقتاں والا بڑیاں ہمتاں والا بڑیاں جرتاں والا اللہ دا فرشتہ ہے سارے فرشتہ دا سردار فرشتہ ہے اے خان پوریا گلاں اپنے ذہن اندر نوٹ کر لے میرے پیغمبر دیاں سرداریاں کتھے کتھے جل دیاں نے اللہ اکبر صحیح البخاری کتاب المغازی باب غزوہ احد دا میرے پیغمبر علیہ السلام نے صحابہ ون ویکھیا احد دے مقام تے میرے پیغمبر نے صحابہ نو دلاسا دیتا میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ پریشان نہ ہوئے آجے اپنی تعداد تے غم نہ کرے آجے اپنی تعداد تے غم نہ کرے آجے اے میرے غلامہ دیاں صفا اندر صرف بلال ہی موجود نہیں میریاں غلامہ دیاں صفا اندر صرف جناب والا ایتھے صرف میرے صحابہ ہی موجود نہیں میرے پیغمبر فرماتے نے ہاذا جبریلو وَهُوَ آخذٌ برأس فراسہی میرے پیغمبر فرماتے نے میرے غلامہ دیاں صفاں دے اندر اللہ نے فرشتیاں دا سردار جبریل بھی کھڑا کر چھڑے آئے اللہ اکبر اللہ اے سرداریاں میرے سونے پروردگار دیاں اے سرداریاں میرے سونے محمد مصطفیٰ دیاں اللہ اکبر اللہ انج آکھاں اوے او مرشد خلقت ساری دا یار تھے ذرا دو میں ہاتھ چاک کے کہو سبحان اللہ
اللہ اللہ توجہ کرنا او مرشد خلقت ساری دا او یعنی خاکی او نوری ناری دا او پاویں نوری نہیں پر نوریاں تے او سرداریاں بدر منیر دیاں او حسانی تو آگے سن سجنا جے گلاں سننی مدنی پیر دیاں او جندی عمر دی قسم خدا کھاوے او جندیاں انگلاں نے چننو چیر دیاں اور کون میرا مصطفیٰ او چڑیا مار پلاک براک اتے پہنچے یا اقصاب تے پھر افلاک اتے اور پہنچے یا اقصاب تے پھر افلاک اتے اور پھر فاؤہا تے پردے وچ ہویاں پھر فاؤہا تے پردے وچ ہویاں اور گلاں عبد تے رب قدیر دیاں اور کون میرا مصطفیٰ اوہ وجہ آسا تعجب کس گل دا اوہ پتھراں وچو پانی نت چل دا اوہ پنجاں انگلاں چو نکلیاں پانچ نہراں اوہ اے انگلائیں میرے پیر دیاں اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دا قرآن نے فرمایا وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ فرمایا میرا سونا پیغمبر اسی تانوں سرداریاں آپ عطا فرمائیاں نے علم سونیاں اسی تانوں آپ عطا فرمایا ہے اللہ اکبر اوے آج کوئی وقت دے امام کو لو علم حاصل کرے کوئی وقت دے کسے محدث کو لو جناب علم حاصل کرے وقت دے کسے فقیہ کو لو حاصل کرے علم حاصل کرے وہ کوئی کسے جناب والا بڑے تو بڑے شیخ الحدیث کو لو علم حاصل کرے وہ مان نہیں فخر کرتا ہے اور رب کعبہ دی قسمیں میں اپنے پیغمبر تو ساری کائنات دے علم والے قربان کر دے ماں اور جنہ نے علم زمین والے آکلو نہیں سکھیا بلکہ میرے پیغمبر نو علم سکھایا ہے رب رحمان نے آپ سکھایا ہے اللہ اللہ توجہ کرنا ذرا زمین تے سرداری آسمانی مخلوقات تے سرداری ان آخری گلاں ذرا توجہ کر دے جانا ذرا صرف زمین تے نہیں میرے پیغمبر دیاں سرداریاں درندیاں تے جنگل دیاں درندیاں تے بھی چل دیاں نے ایتھے کہو حضرہ سبحان اللہ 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 جامع ترمذی صحیح سند دے نال روایتاں پڑھن دا آدیاں اللہ اکبر اللہ علماء دی کثیر تعداد دے اس مجلس اندر صحیح سند والیاں روایتاں پڑھ رہیاں ماں جامع ترمذی راوی سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ اور انسان پریاں ذرا توجہ کریں غور کریں سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے ایک بھیڑیے نے ایک بکریاں دے لشکر تے حملہ کر دیتا اس ایک بکری نو بیڑیے نے پکڑ کر کے جنگل دی طرف دوڑاں لگا دیتیاں نے چرواہا پیچھے نسی ہے انہیں بکری چھڑا لئیے بھیڑیا پچھل دے بل زمین تے بیٹھ گیا ہے پچھل دے بل زمین تے بیٹھ کر کے سبحان اللہ انساناں دی طرح کلام کرنا شروع کر دیندہ ہے انساناں دی طرح بولنا شروع کر دیندہ ہے کہندہ ہے تتقی اللہ او تینو اللہ دا خوف نہیں آندہ تنزع منی رزقا ساکہ اللہ علیہ اللہ نے میں نو رزق عطا کیتا اللہ نے میں نو رزق عطا کیتا میرے کلو میرا رزق کھو کر کے لے جا رہی ہیں اے جڑا چرواہا نا بڑا پریشان ہویا بڑے تعجب اندر آ گیا اور تعجب اندر آ کر کے کی کہندہ ہے یا
عجبا بڑی تعجب والی گل ہے ایک بھیڑیا انساناں دی طرح بول رہی ہے اس بندے نے تعجب دا اظہار کیتا اللہ اکبر اللہ میں قربان جاواں ادھروں بھیڑیا پھر بول پیا فقال الذئب پھر بھیڑیا بول کر کے کہندا ہے او کہندا ہے میریاں گلاں تے تعجب نہ کر اور رب قدیر اگر بلانا چاہے تے بھیڑیاں نو بھی بلا سکدا ہے او بلانا چاہے تے دودھ پیندیاں بچیاں نو بھی بلا سکدا ہے او بلانا چاہے تے کھجور دے تنیاں نو بھی بلا سکدا ہے او بلانا چاہے تے جانوراں نو بھی بلا سکدا ہے اس گل تے تعجب دیاں اتنیاں ضرورتاں نہیں اگر تعجب کرنا ہے تے اس گل تے کرنا کہ مدینے اندر آخری پیغمبر آ گیا ہے مدینے اندر آخری سونا اللہ دا محبوب آ گیا ہے تے تُوں تھے بکریاں دے پیچھے دوڑاں پہ لگانا ہے اوہ مدینے اندر آخری پیغمبر سونا آ گیا ہے اللہ مدینے وچ کون آیا ہے مدینے وچ او آیا ہے جنوں آمینہ دا چن کہندے نے ذرا گج کے کہو زور سا ڈائی لگوانا ذرا کھچ کے کہو سبحان اللہ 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 مدینے وچو آیا ہے اللہ اللہ جندہ پر جندے نال محبت اتنی زیادہ ہے سانو جندے نال پیار اتنا زیادہ ہے ذرا توجہ کرنا ذرا اے بیڑیا کہندہ ہے اے مدینے وچ آخری پیغمبر آ گیا ہے تعجب دی گل تے اے میں کہ او بڑیاں بڑیاں پرانیاں خبراں پہ سناندہ ہے تے توں ایتھے بکریاں دے پیچھے دوڑاں پہ لگا انہیں دوڑاں لگا دیتیاں خان پوریا مدینے دی طرف جلدی جلدی نل مدینہ پاک اندر پہنچیا کہندہ سونیاں کلمہ پڑھا لو مرید بنا لو میرے پیغمبر علیہ السلام نے کلمہ پڑھایا اللہ داسنا کس وجہ تو کلمہ پہ پڑھنا ہے نبوتیاں دلیلاں کندے کلوں سن کے آئے ہیں کہندہ سونیاں تاڑی نبوتیاں دلیلاں میں کسے انسان کلوں نہیں سنیاں بلکہ جنگل دے ایک درندے کو لو سن کے آیا اللہ اکبر اللہ ایسا سونا محبوب میرے پروردگار دا اللہ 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 میں قربان جاواں ایک فرد دا نبینا ایک ذات دا نبی ایک فرد دا نبینا ایک ذات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایتھے ذرا دو میں ہاتھ چاہ کے کہو سبحان اللہ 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 میرا نبی تے واللہ کائنات دا نبی اور محدود جئی نبوت او لے کے نہیں جے آیا سارے جہان داؤ راہ پر ہے بن کے آیا اوے پکھواں دوی نبی پکھواں دوی نبی جنات دا نبی اور میرا نبی تے واللہ کائنات دا نبی اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دا قرآن نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلِ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اوہ
اتنا سونا پیغمبر اللہ نے عطا کیتا جندیاں سرداریاں زمین دے اوپر اللہ دی قسمیں آسمانی مخلوقات تے چل دیاں نے اتنا سونا پیغمبر عطا کیتا جندیاں سرداریاں جنگل تے درندیاں تے عطا کیتے جندیاں سرداریاں جنگل تے درندیاں تے چل دیاں نے اوے خان پوریا ذرا غیرت مند بول کے میری گل دا جواب دے گا اوے میرے پیغمبر علیہ السلام نو اتنیاں اعلیٰ سرداریاں اللہ نے عطا کیتیاں اوے میرے پیغمبر تو بعد میرے محبوب نے فرمایا سلاسونا دجالونا کذابونا اوے میرے پیغمبر تو بعد اگر کوئی نبوت دا دعویٰ کرے اوے گج کے بولے آجے دجال تے ہو سکتا ہے کذاب تے ہو سکتا ہے اور جناب والا کانا لئیم تے ہو سکتا ہے ہاتھ اٹھا کے بولی آجے اور گج کے بولی آجے میرے پیغمبر تو بعد کوئی نبی ہو سکتا نہیں ہو سکتا میرے پیغمبر تو بعد کوئی نبی نہیں ہو سکتا اور میں جناب والا عامر محترم عامر صدیقی صاحب دی سجائی ہوئی اس بزم دی وساطت دینال حکام بالا تک کے پیغام پہنچانا چاہنا اور لوگوں اسی بڑے ستائے ہویاں اسی پٹرول مہنگا ہون دے ستائے اسی غربت دے ستائے اسی مہنگائی دے ستائے لیکن یاد رکھو سب کچھ برداشت کرانگے اور سب کچھ برداشت کر رہے ہیں اللہ دی قسم کھا کر کے کہنے ہیں اس سرزمین دے اوپر اس ملک پاکستان دے اندر اگر کوئی میرے پیغمبر دی ختم نبوت دا ڈاکو نظر آئے گا اگر کوئی میرے پیغمبر دی ختم نبوت دی طرف چور دروازہ کھولے گا اگر انگلی اٹھی کٹ دیتی جائے گی زبان اٹھی گدی چو نکال دیتی جائے گی اے وطن میرے پیغمبر دے محبان دے اے وطن میرے پیغمبر دے دیوانیاں دے اے گج کے بولو اس ملک پاکستان دی اندر اسی قادیانت نو برداشت کر سکدے نہیں کر سکدے انشاءاللہ الرحمن وقت دور نہیں جدو ساڑھے بزرگ سینٹ دے اندر جمیں اللہ دے فضل نال صحابہ اکرام دی عزت دا چنڈا لہرایا قادیانیت دا بھی سرنگوں کر دیتا جائے گا اس ملک پاکستان دی اندر جتھے جتھے قادیانی سر اٹھانگے اللہ دے فضل نال یا طالب علم اور انشاءاللہ عام مسلمان بھی مجاہد بن جانگے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر الدعویہ ان الحمدللہ رب العالمین